السلام علیکم، میں تہاڈا ویر ذوالفقار جٹ تے تسی دیکھ رہے ہو گل ویلے دی۔ تے ایس ٹائم دی گل ویلے دی جناب، محبتاں دا صوبہ سندھ، صوفیاں دی دھرتی، پیار کرن والیاں دا علاقہ تے جناب ساڈے یاراں دا وی ایریا۔ گل ایہہ وے کہ کچھ دن پہلے اسی آئے سی ایتھے ایکسپو اٹینڈ کرن واسطے کراچی، کیونکہ بطور ایگزیبیٹر اسی ایتھے نمائش دا، مطلب، اوہدے وچ اسی پارٹیسپیٹ وی کیتا سی۔ الحمدللہ بہت اچھا ایونٹ سی، انٹرنیشنلی، مطلب، agriculture, poultry, live stock, dairy, سارے سیگمنٹ یعنی اس ایکسپو دے وچ ہے سی۔ اچھا، کچھ چیزاں پازیٹیولی رہیاں، لیکن کچھ نیگیٹو وی۔ اچھا، تھوڑا جیہا میں پہلے نیگیٹو نوں کراں تاکہ اس توں بعد وچ فیر پازیٹیو والے پاسے۔ اچھا، نیگیٹو چیزاں دے وچ ایہہ وے کہ میں حساب ایہہ لایا کہ ساڈے لوکاں دا پیسہ ودھ ہے، اچھا، تعلق وی ودھ ہے، رعب دبدبہ وی ودھ ہے، لیکن بطور انسان اسی اوتھے دے اوتھے ہی ہونے آں۔ ایہہ پتہ نہیں کیوں۔ اچھا، اوہ معاملات کوئی سامنے آئے اس طرح دے کہ دیکھو جی، کسے دا منہ اوہ پاسے تے کسے دا اوہ پاسے۔ یعنی اگر سارے سر جوڑ کے بیٹھے ہوندے تے ممکن ہے کہ ایہہ جیہڑی ایکسپو سی اس توں وی ہور زیادہ اگے جاندی۔ پر میں ایہہ بٹوین the line گل کراں گا، اس توں زیادہ گل نہیں کراں گا۔ اچھا، اینی ویز، جیہڑے آرگنائزر سن، انہاں نے ایفرٹ کیتی جنے جوگے ہے سی، لیکن میرا مشورہ انہاں واسطے ایہہ وے کہ بھاجی تھوڑا جیہا نا ہور ایہدے تے کم کرو، کیونکہ کوئی وی انسان ہے نا، اوہ کوشش کردا ہے۔ کوشش بہت اچھی سی، نو ڈاؤٹ، ایہدے وچ کوئی شک نہیں، لیکن مزید ہالے ایہدے وچ گنجائش ہے سی۔ یعنی اوہدی پروموشن دے حوالے نال اگر گل کرو، ایہدے وچ نا اک نکتہ میں تھوڑا جیہا ڈسکس کراں گا کہ اسی لوگ عموماً نمائش توں مراد ایہہ لینے آں کہ یار صرف اوتھے نا انہاں لوکاں ہی آنا ہے جیہڑے لوگ اس شعبے دے نال منسلک نیں۔ میں اس آرگومنٹ نوں بائی نہیں کردا، اوہدی وجہ میں تہانوں دسدا۔ اگر تے صرف انہاں لوکاں ہی آنا ہوئے تے فیر شہراں دے وچ بڑے بڑے بل بورڈ لان دی لوڑ ہی کوئی نہیں ہوندی۔ میرا مننا ایہہ وے کہ جیہڑا پیسے والا بندہ ہے نا، جنہیں انویسٹمنٹ کرنی ہے، اوہدے کول صرف اک لفظ ہوندا ہے، انویسٹمنٹ۔ اوہ ریئل اسٹیٹ چ وی کر سکدا ہے، اوہ پولٹری انڈسٹری چ کر سکدا ہے، اوہ ایگریکلچر چ کر سکدا ہے۔ یعنی اوہ اپرچونٹی دی تلاش دے وچ ہوندا ہے کہ مینوں کوئی ایسا موقع ملے کہ جیہدے وچ میں اپنے پیسے نوں انویسٹ کر کے ہور پیسہ کما سکاں۔ تے جے اگر اسی ایہہ گل کریے کہ نہیں، صرف جیہڑے ایگزسٹنگ، جیہڑے پہلاں توں موجود فارمر نیں یا جیہڑے پہلے توں موجود اس کم دے وچ نیں، انہاں ہی فردر انویسٹ کرنا، ایہدا مطلب ایہہ وے کہ اسی لمیٹڈ سوچدے آں، محدود سوچدے آں۔ سو سانوں انہاں نوں وی ٹارگٹ کرنا چاہیدا کہ جیہڑے لوگ پیسے تے لئی پھردے نیں، پر انہاں نوں ایہہ نہیں سمجھ آ رہی کہ اسی لائیے کتھے۔ سو بیسیکلی ایگزیبیشن، ایکسپو دا اک مقصد ایہہ وی ہوندا ہے کہ لوگ آن، نویں نویں ایجادات نوں، نویں نویں چیزاں نوں جیہڑا سکھن، اور اس توں بعد دے وچ انہاں نوں ایتھوں آئیڈیاز ملن تاکہ اوہ انویسٹ کر سکن۔ اچھا، تے جیہڑے انویسٹرز ہوندے نیں، انہاں واسطے وی بہت اچھی اپرچونٹی ہوندی۔ اگر اوہ ڈیری دے وچ کرنا چاہ رہے نیں، انہاں نوں اوتھوں یعنی آئیڈیاز ملن گے۔ اگر اوہ لائیو سٹاک چ کرنا چاہ رہے نیں یا فیر اللہ تہاڈا بھلا کرے پولٹری سیکٹر دے اندر کرنا چاہ رہے نیں، سو انہاں نوں معلومات بہت زیادہ، یعنی کہ سکھن نوں بہت کچھ ملدا ہے ایکسپو دے وچ، نمبر 1۔ دوسری بات ایہہ وے کہ جیہڑے ایگزیبیٹر نیں، مثلاً ساڈے جیسے لوگ جیہڑے اپنے چیزاں نوں، پروڈکٹ نوں اوتھے جا کے شوکیس کردے نیں، انہاں واسطے وی ایہہ بہت بڑا ایونٹ ہوندا ہے۔ وجہ ایہہ وے کہ ایہہ اک ایسا ایونٹ ہوندا ہے جیہدے وچ جنہاں لوکاں نوں ملن واسطے تسی کنا کنا ٹائم سمجھ لو کہ تہاڈی ملاقات نہیں ہو سکدی۔ اوہدی وجہ ایہہ ہوندی ہے کہ جتنے وی کاروباری لوگ ہوندے نیں، ایہہ بہت زیادہ مصروف لوگ ہوندے نیں۔ مطلب ایڈے ویہلے نہیں ہوندے کہ ہر ٹائم ہی جیہڑا نا اوہ لوکاں نوں ملدے رہن۔ تے ایہہ اک ایسا ایونٹ ہوندا ہے کہ ایہدے واسطے خصوصی طور تے اپنا وقت کڈھ کے آندے نیں، اسپیشل اس کم واسطے کہ اسی ایکسپو نوں اٹینڈ کرن جانا ہے، ایگزیبیشن نوں اٹینڈ کرن جانا ہے۔ لہٰذا اوتھے تہاڈا جیہڑا کانٹیکٹ جیہڑا اوہ انہاں دے نال آسانی دے نال ہو جاندا ہے اور تسی جیہڑا نا اپنا مدعا انہاں اگے بیان کر سکدے ہو، انہاں دے ریلیٹڈ جیہڑی تہاڈی پروڈکٹ ہے، اوہنوں تسی انہاں دے سامنے شوکیس کر سکدے ہو، مطلب ریپریزنٹ کر سکدے ہو۔ اچھا، ایہدے نال ایہہ وے کہ اگر فرض کرو کوئی 50-100 بندہ آندا تے اوہدے وچوں اگر کوئی اک دو پارٹی وی تہاڈی میچور ہو جاندی ہے، it means کہ تسی کچھ اچیو کر کے جا رہے ہو، کچھ ہو کے نہیں جا رہے۔ سو ہر لحاظ دے نال اس حساب نال میں اگر دیکھاں تے ایہہ بہت پازیٹو مطلب چیزاں نیں ایگزیبیشن دے حوالے دے نال۔ اچھا، ہن اس توں بعد وچ جناب ایگزیبیشن تے ساڈی ہو گئی فارغ، مطلب ختم ہو گئی۔ ہن واپسی ہے۔ اس ٹائم میں جناب روڈ جا رہیا تے وڈا فائدہ ایہہ ہویا کہ ایتھے آ کے بہت سارے جیہڑے ساڈے پرانے بیلی سن، جنہاں نوں وچھڑیاں ساڈے توں 7-8 سال ہو گئے سی، اسی اوہناں نوں وی دوبارہ سمجھ لو مل لیا۔ بہت سارے دوست مل گئے، کچھ دوست رہ گئے۔ جیہڑے مل گئے اوہناں دا شکریہ، تے جنہاں نوں نہیں مل سکے کسے وی وجہ توں، اوہناں کولوں اسی معذرت کردے ہاں۔ اور انشاءاللہ اللہ سوہنے دے حضور سانوں پوری امید ہے کہ رہی زندگی تے انشاءاللہ اگلی واری فیر ملاں گے۔ تے اج دی گل ویلے دی دے وچ ایہہ سی کہ ایگزیبیشن جیہڑی ہے نا، کسے وی چیز دی ہوئے، اوہ انویسٹرز واسطے، ایگزیبیٹر واسطے، ایون عام لوکاں واسطے وی جیہڑے کچھ لرن کرنا چاہندے نیں، بڑی کم دی چیز ہے۔ تے آؤن والے ویلے دے وچ لاہور وی آ رہی ہے ایکسپو ساڈی، انشاءاللہ پولٹری the international expo آنی ہے اکتوبر دے مڈ دے وچ۔ باقی ڈیٹاں جدوں اناؤنس ہون گیاں تاں اوہ وی اسی شیئر کراں گے۔ تے اج دی گل ویلے دے وچ ایہہ کچھ ہی۔ اپنے جٹ ویر نوں اجازت دیو، رب راکھا۔